احتجاج ریکارڈ کرایا اور دسیا کہ اس ملک دے اندر ہن کرپشن کرنے والے دی کوئی جگہ نہیں. اس کے بعد رائے دین دا موقع جدو اللہ نے دیتا وی حلقیاں دے اندر ضمنی انتخابات ہوئے اور تسی پھر دیکھیا کہ قوم نے پاری اکثریت دے نال عمران خان اور اس دی پارٹی نو ووٹ دے کے اپنے آپ نو عمران خان دے نظریے دے نال کھڑا کیتا جس دی وجہ تو پنجاب دے اندر جڑی حکومت تے انہاں قبضہ کیتا سی عوام دے ووٹ دی طاقت دے نال او قبضہ جڑا ہے او الحمدللہ واگزار ہو گیا. اور میاں عباد فاروق صاحب جو لاہور سے میرے ہمراہ آئے ہیں اور آف کورس میرے معزز میزبان جن کی دعوت پہ میں دوسری دفعہ آیا ہوں, پہلی دفعہ صرف ایک روحانی وجہ تھی. تے شاید اے جڑا اسی منتخب حکومت نو برطرف کرن دا آرڈر لایا سی امریکہ سرکار نے, اے وی انج ایدے اتے عمل درامت ہو جائے گا. لیکن میرے دوستوں ساتھیو مڈ بھنگواں دے عظیم و شان رہائشیو, پچھلے 4 ماہ 5 ماہ دے وچ پاکستان وچ پوری دنیا نے جو منظر دیکھے, پاکستانیاں نے اس عظیم قوم نے اے ثابت کر دیتا کہ اے غیرت مند قوم ہے.